امام کائنات علیہ السلام نے فرمایا جڑے مومن مسلمان اندر تین خوبیاں تین صفتاں پائیاں جان گیاں داخل الجنہ جدے اندر تین خوبیاں پائیاں جان گیاں اللہ انہوں جنت دا داخلہ عطا فرمائے گا جنت دا داخلہ عطا فرمائے گا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا آپ نے فرمایا من اکل طیبا جڑا بندہ رزق حلال کمائے گا رزق حلال کھائے گا وعمل فی سنت تے نبی پاک دی سنت دے مطابق زندگی بسر کرے گا وَأَمِنَ النَّاسُ بَوَائِقَهُ داخل الجنہ جدیاں شرارتاں دے کولو لوگ محفوظ رہیں گے یعنی حقوق العباد دے پیپر اندر پاس جائے گا اللہ اے تین خوبیاں رکھن والے بندے نو جنت عطا فرما دے گا نا سبحان اللہ ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا